میرے محبوب دا مدینہ خوشبو، میرے محبوب دا پسینہ خوشبو، میرے محبوب دا مدینہ خوشبو، میرے محبوب دا مدینہ خوشبو، دل خوشبو تے زبان خوشبو، نالے میرے آقا دا ہے سینہ خوشبو، دل خوشبو تے زبان خوشبو، نالے میرے آقا دا ہے سینہ خوشبو، اس دے مقدراں تو صدقے میں جاں، اس دے مقدراں تو صدقے میں جاں، بن گئی جیڑی میرے آقا دی ہے ماں، بن گئی جیڑی میرے آقا دی ہے ماں، آقا دی بہن ہے شیمہ خوشبو، نال پیاری اماں ہے حلیمہ خوشبو، دل خوشبو تے زبان خوشبو، نال میرے آقا دا ہے سینہ خوشبو، آقا دے وزیرانو مندہ نہ تو بول، آقا دے وزیرانو مندہ نہ تو بول، رب نے سلائے دوویں مدنی دے کول، رب نے سلائے دوویں مدنی دے کول، اللہ اللہ تواں دا ہے پیار خوشبو، اللہ اللہ تواں دا ہے پیار خوشبو، آقا نال تواں دا دفینہ خوشبو، دل خوشبو تے زبان خوشبو، نالے میرے آقا دا ہے سینہ خوشبو، روشن تاریخ وچ راسی جے دا نام، ادھی دنیا تے کیتا نافذ اسلام، روشن تاریخ وچ راسی جے دا نام، ادھی دنیا تے کیتا نافذ اسلام، ہاتھی مادی کاتب قرآن خوشبو، ہاتھی مادی کاتب قرآن خوشبو، پہلا جو بنایا ہو سفینہ خوشبو، دل خوشبو تے زبان خوشبو، نالے میرے آقا دا ہے سینہ خوشبو، میرے محبوب دا پسینہ خوشبو، نالے میرے آقا دا ہے سینہ خوشبو۔ مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد میرے محترم بھائیوں، اللہ تعالیٰ دا جنہ شکر ادا کیتا جائے کم میں جس مالک نے کتاب و سنت دیاں باتاں سنن واسطے حاضری دا موقع دیتا ہے، میں اللہ رب العالمین دا شکر ادا کرن دے بعد اپنے انہاں بھائیاں دا بھی مشکور ہاں جنہ دی دعوت تے تواڈے نال چند باتاں کرن دا اللہ نے موقع دیتا ہے۔ میری مراد میرے محترم بھائی محمد فیاض صاحب، میرے محترم بھائی محمد مظہر صاحب، اللہ تعالیٰ انہاں بھائیاں دیاں جوانیاں اندر برکت نصیب فرمائے، اور میرے محترم قاری عبداللہ طاہر صاحب حافظہ اللہ امام و خطیب جامع مسجد حاضہ، اللہ پاک قاری صاحب دی جوانی اندر برکت نصیب فرمائے، توجہ نال انہماک دے نال پورے ذوق شوق دے نال تشریف فرما رہو، انشاءاللہ بڑے جاندار شاندار خطابات ہون والے نے۔ میں علماء کرام دے خطابات تو قبل تھوڑا جا تانوں بیدار کرن دی کوشش کراں گا۔ اللہ رب العالمین دے کولوں دعا کرو اللہ ساڈا سفر کرنا، علماء دا سفر کرنا، تہاڈا وقت نکال کے بیٹھنا اللہ اپنی بارگاہ اندر قبول فرما لے۔ حضرات محترم، اللہ تعالی نے انسان دے وجود دے اندر ایک ایسا لوتھڑا رکھیا ہے، ایک ایسا ٹکڑا رکھیا ہے، اگر اس لوتھڑے دی اس گوشت دے ٹکڑے دی اصلاح کر لئی جائے تے سارا وجود ہی اصلاح یافتہ ہو جاندہ ہے۔
اگر اس ٹکڑے دی اصلاح نہ ہو سکے تے پھر سارا وجود جڑا ہے نا وہ تنگیاں اندر زندگی بسر کردا ہے، ایتھے بھی پریشان ہوندا ہے تے قیامت دے دن بھی پریشان ہوئے گا۔ وہ ٹکڑا کی ہے؟ نبی علیہ السلام نے فرمایا الا وحی القلب، وہ تیرے اور میرے سینے دے اندر دھڑکن والا دل ہے۔ اگر دل درست رہے انسان دا سارا وجود درست رہندا ہے، اگر دل وچ فرق آ جاوے تے پھر انسان دا وجود بھی درست نہیں رہندا۔ اس واسطے جڑی چیز دی ضرورت ہے اج مینوں اور تانوں وہ یہی ہے کہ دعا بھی کریے، محنت بھی کریے کہ اللہ میرے اور تواڈے دل نو سلامت رکھے اور اینو حق قبول کرن دی اللہ توفیق عطا فرما دے۔ حضرات محترم، اے دل جیڑا ہے نا اے پورے وجود دا حاکم ہے، پورا وجود اس دل دے کولوں حکم لیندا ہے۔ دل جو کہہ چھڑے وجود سارا او کام کرم تے پابند ہو جاندا ہے۔ اگر توجہ تہاڈی میرے وال ہوے، گلاں تسی سمجھ لو تے شاید تانوں ساری میری تقریر سمجھ آ جائے۔ اے اٹھن بیٹھن لگا رہنا علماء جنہاں دی ذمہ داری انہوں نے کرنا، تہاڈی ذمہ داری یہی ہے کہ تسی طالب علماں دی بس گفتگو سنو تے دعا کرو اللہ پاک عمل دی توفیق عطا کر دے۔ توجہ میرے وال، اے دل جیڑا ہے نا اے انسان دے پورے وجود دے اوتے حکومت کردا ہے۔ مثال دے طور تے دل اگر فیصلہ کر لوے کہ فلاں بندہ محبت دا حقدار ہے، بس دل دے فیصلہ کرم دے متصل بعد ہاتھ او دے ول اٹھنا شروع ہو جاندا ہے، اکھ او دے ول اٹھنی شروع ہو جاندی ہے، جناب قدم او دی طرف بڑھنا شروع ہو جاندا ہے تے زبان او دے نال بولن لگ پیندی ہے۔ کیونکہ دل نے کہہ دیتا ہے اے بندہ محبت دے لائق ہے، اور دوسری جانب یہی دل اگر فیصلہ کر دے کہ اے بندہ محبت دے نہیں بلکہ نفرت دے لائق ہے، پھر کی ہوندا ہے؟ پھر ہاتھوں دے ول وددا نہیں، زبان او دے نال کلام کردی نہیں، اکھ او دے ول اٹھدی نہیں، قدم او دی طرف بڑھدا نہیں۔ کیونکہ دل نے کہہ دیتا ہے بندہ محبت دا حقدار نہیں۔ حضرات محترم، دعا کرو اللہ سانو اپنے دل دی اصلاح کرن دی توفیق عطا کر دے۔ پتہ کیوں؟ اگر یہ معاملہ ایڈا ہی نازک ہوندا، اتنا حساس نہ ہوندا تے توجہ کرو اللہ پاک دے قرآن اتے میرے تیرے پاک پیغمبر آمینہ عبداللہ حبیب کبریا جناب محمد پڑھ لو صلی اللہ ایویں نہیں بجے نہیں بہنا۔ نبی دا نام آوے تے سینے چ تھوڑی جی بھی محبت نبی پاک دی ہوے نا تے وہ ظاہر ہونی چاہیے۔ نبی دا نام آوے تے گاجی کے درود پڑھنا ہے، جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ میرے پیغمبر دے سینہ پاک تے خالق کائنات نے قرآن نازل فرمایا، رب العالمین فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم لوکانو ذرا میرا قرآن پڑھ کے دسونا۔ اللہ پاک اپنے نبی دی شان اندر قرآن مجید دا اس مقام اللہ نے نازل کیتا ہے نا تے ذرا دی گہرائی سمجھ کے ویکھیا جے۔ اللہ فرماندے نے علم نشرح لک صدرک، اے میرے محبوبا کیا اسی تیرے دل نو کھول نہیں چھڈیا، اسی تیرے دل نو پاک نہیں کر چھڈیا، اسی تیرے دل نو صاف نہیں کر چھڈیا، دین سمجھن واسطے، دین سمجھن واسطے، دین سمجھان واسطے اسی تیرے سینے نو فراخ نہیں کر چھڑیا۔ میرے پیغمبر دا اللہ اکبر سینہ جاگ کر کے، اللہ نبی پاک دا سینہ جاگ کر کے آپ دے سینہ، آپ دے قلب مبارک نو نکال کے نا جبریل امین نبی پاک دے سامنے اس دل دے اندر ایک گوشت دا لوتھڑا کڈیا، فرمایا ھذا حظ الشیطان منکا، محبوبہ اے او حصہ جڑا تواڈے سینے دے اندر، تواڈے دل دے اندر جڑا ٹکڑا کڈ کے باہر سٹ دے پئے نا، اے او ٹکڑا سی جے دے اوتے شیطان حملہ کر سکدا سی، اے او ٹکڑا جے دے تے شیطان حاوی ہو سکدا سی، لہذا سی تیرا دل پاک کر دیتا ہے، تزکیہ کر دیتا ہے، اسی تیرے سینے نو صاف کر دیتا ہے، تیرے دل دے وچوں شیطان دی ہر ایک رمق جے دے اوتے شیطان حملہ کر سکے، اسی ایک شے نو تیرے سینے دے وچوں
خارج کر دیتا ہے۔ فرمایا علم نشرح لک صدرک، محبوبہ سی تیرے دل نو جناب فراخ نہیں کر دیتا، کھول نہیں دیتا، اسی تیرے سینے نو پاک معطر تے مصفا نہیں کر دیتا۔ اس دے باوجود میرے نبی ہاتھ اٹھا کے اللہ کی التجامہ کریا کر دے سن، اللہ سونیا یا مقلب القلوب ثبت قلبی علی دینک، اللہ سونیا میرا دل جڑا نا اللہ میرے دین نو میرے دل نو دین دے اتے قائم رکھ لویں، اللہ میرے دل نو اسلام دے اتے قائم رکھ لے۔ سوال پیدا ہویا او جس نبی دا سینہ اللہ اکبر چاک کر کے دل دے اندروں شیطان دا حصہ کٹ دیتا ہوئے، اس دے باوجود نبی پاک اس دل واسطے دعاواں منگن تے تینوں مینوں اپنے دل دی پاکیزگی واسطے رب اگے دعاواں کیوں نہیں کرنیاں چاہیدیاں؟ تینوں مینوں نبی پاک دے طریقے تے چل دیاں رب دے سامنے اپنے دل دے تزکیے واسطے دعاواں کنیاں کرنیاں چاہیدیاں نے۔ یاد رکھ اللہ پاک نے جڑا تیرے میرے سینے چ دل رکھیا نا، اس دل دیاں تین قسماں نے، تین قسماں، ایک دل کافر دا دل، دوسرا دل گناہگار دا دل، تیسرا دل مومن دا دل۔ اللہ سارے دلاں دیاں اللہ اکبر انہاں دیاں خوبیاں تے خامیاں اللہ نے قرآن مجید دے اندر بیان کر چھڑیاں نے۔ پہلا دل کافر دا دل، محاسبہ کر کے جا انہاں تیناں دلاں نو پڑھ، غور کر کے ویکھ انہاں تیناں دلاں دے وچوں میرے سینے دے اندر دھڑکن والا دل کیڑا دل لینا؟ کیا اے کافر والا دل تے نہیں، اے گناہگار والا دل تے نہیں، مومن والا دل ہے؟ محاسبہ کر اپنا، کیویں پتہ لگے گا؟ قرآن دس دے، اللہ دے قرآن دا پہلا مقام اللہ فرماندے نے ان الذین کفروا سواء علیہم انذرتہم ام لم تنذرہم لا یؤمنون۔ اے کافر دے دل دیاں اللہ پاک کیفیتاں بیان کر دے پئے نے۔ اللہ دے نے محبوبہ انہاں دے دلاں دی انہاں نو تبلیغ کرو یا نہ کرو اے دل بدل نہیں سکدے، انہاں تے قرآن دیاں اثر نہیں کر سکدیاں، انہاں تے نبی دی حدیث اثر نہیں کر سکدی، تین گھنٹے دیاں تقریراں انہاں تے اثر نہیں کر سکدیاں، ساری رات دا وعد انہاں تے اثر نہیں کر سکدا۔ کیوں؟ فرمایا ختم اللہ علی قلوبہم، میں رب نے انہاں دے دلاں اتے موہراں لا چھڑیاں نے، انہاں دا دل دین سمجھ نہیں سکدا، انہاں دے دل نو دین چنگا ہی نہیں لگدا، انہاں دے دل نو دین پسند ہی نہیں آ سکدا۔ اے اللہ پاک نے جناب کافر دے دل دیاں کیفیتاں بیان کیتیاں نے۔ اگے چلنا اللہ رب العالمین گناہگار دے دل دا تذکرہ کر دے نے، اللہ فرماندے نے الا من اکرہا وقلبہ مطمئن بالایمان، اللہ فرماندے نے دوسرے نمبر تے دل گناہگار دا دل ہے، جدوں گناہ کر پیندا ہے نا تے پھر گناہ کر کے اپنے آپ نو کوسنا شروع کر دیندا ہے، آندا یار چنگا کام نہیں کیتا ہی رب نو ناراض کر بیٹھا ہے دل ایمان دے نال مطمئن ہے، پر گناہ جدوں کر لیندا نا پھر ایدا دل اینو ایدیاں کیتیاں ہویاں غلطیاں تے شرمندہ کردا ہے، گناہ کر لیندا ہے، آندا یار کی لبیا تینو رب نو ناراض کر کے، کی لبیا تینو رب نو ناراض کر کے، نہیں کرنا چاہیدا سی تینو اے کام۔ اللہ اکبر حضرات دی وقار اس تو اگے چلی گئے، اے گناہگار دا دل اگے چلنا مومن دے سینے دے اندر جیڑا دل دھڑکدا ہے، قرآن آندا ہے فرمایا وَمَن يُعَظِّمْ شَعَائِرَ اللَّهِ فَإِنَّهَا مِن تَقْوَى الْقُلُوبِ۔ فرمایا کائنات دے لوگو جڑا مومن دا دل ہے نا وہ اللہ دے شاعر دی تعظیم کردا ہے، اللہ دی شاعر دا حیا کردا ہے۔ میں سوکھا جا ترجمہ کراں، شاعر آکھیا کنوں جاندا ہے جس شے دی نسبت اللہ وال ہو جائے اونوں شاعر آکھیا جاندا ہے، نماز دی نسبت اللہ وال اینوں شاعر کیا جاندا ہے، جناب حج دی نسبت اللہ وال شاعر کیا جاندا ہے، روزے دی نسبت اللہ وال اینوں شاعر کیا جاندا ہے۔ جوانا گل سن، اے تین دل جنہاں دا
دا ذکر اللہ دا قرآن کردا پیا ہے، پہلا کافر دا دل ہے جدے تے قرآن دیاں ایتاں اثر نہیں کر سکدیاں، دوسرا گناہگار دا دل ہے جڑا گناہ کردا ہے تے پھر شرمندہ ہون لگ پیندا ہے، تیسرا دل مومن دا دل ہے جڑا ہر ویلے اللہ دی یاد اندر مصروف ہے۔ توجہ کر، جڑا پہلا دل ہے نا انہاں علاج ہو ہی نہیں سکدا کیونکہ رب نے مور لا دیتی ہے، تے جڑا دوسرا دل مومن دا نا او دے علاج دی ضرورت نہیں کیونکہ وہ پہلا ہی رب ول گیا ہے۔ جڑا تیسرے نمبر تے دل گناہگار دا دل اینو بدلنا پینا ہے، ایدی اصلاح کرنی پینی ہے، ایدی تربیت کرنی پینی، کیویں کرنی ہے؟ جوانا اینو کلیاں بیٹھ کے سمجھایا کر، اج کسے نو پوچھ لئیے نا آندا جی گل تے بڑی چنگی ہے پر بڑی بڑی دل نو سمجھایا دل سمجھدا ہی کوئی نہیں، گناہ کری جانا وا بڑی بڑی دل نو سمجھایا دل منن تے تیار کوئی نہیں ہوندا۔ میں آکھیا اس دل نال گلاں کریا کر، اس دل نو آکھیا کر وحصل ما فی الصدور، او دلا اس دن تو ڈر جا جس دن رب دلاں دے راز سامنے کڈ دے گا، رکھ دے گا، جدوں دلاں دیاں گلاں بھی رب سامنے لے کے آ جائے گا، جدوں دلاں دیاں کیفیات رب تیریاں اکھاں دے سامنے لے کے آ جائے گا۔ اس دل نو سمجھایا کر، آکھیا کر اللہ تی تطلع علی الافئدہ، اللہ دے اج جڑا دل تیرے قابو وچ نہیں ہوندا، جڑا تیری سمجھدا نہیں، جنوں قرآن چنگا نہیں لگدا، وقت آئے گا دوزخ دی اگ جلاندی جلاندی وجود نو اے دے دل نو آن کے اپنے لپیٹ اندر لے لے گی، پھر جویں دل کرے گا آگوں میں یہ دے دل نو جلائے گی، جویں دل کرے گا او میں یہ دے دل نو تکلیفاں پہنچائے گی۔ لہذا محاسبہ کر اپنے دل دا، اور جدوں دل بیمار ہوے نا پھر شرک چنگا لگدا ہے، توحید مندی لگدی ہے، جدوں دل بیمار ہوے سنت چنگی نہیں لگدی، بدعت چنگی لگدی ہے، جدوں دل بیمار ہوے نا پھر جناب اماماں دے قول چنگے لگدے نے، نبی دا فرمان چنگا نہیں لگدا، اور جدوں دل مردہ ہوے نا پھر بندہ باپ دے پھر نہیں ویکھدا، سامنے بولن والا کون ہے؟ میرا باپ بولدا پیا ہے، میری ماں بولدی پئی ہے، میرے ویر کھڑے نے، میری بہن کھڑی ہے، رشتہ کی ہے میرے سامنے، اللہ اکبر، دل بیمار ہو گیا ہے، ہن اینوں کسے گل دی سمجھ نہیں آندی۔ جی ویرا اے دل دی بیماری دی گل سی نا، سانیا لاہور تیریاں اکھاں دے سامنے گزریا ہوئے گا، جدوں دل بیمار ہو جان، دل سخت ہو جان تے بندہ کوئی بھی جناب گناہ کر گزردا ہے، پھر کوئی بھی بدی کر گزردا ہے، پھر کسے دی بھی عزت نو تار تار کر جاندا ہے۔ اے مسلمان او نکیاں نکیاں بچیاں دے نال اللہ اکبر، اللہ اپنیاں خواہشاں پوریاں کر کے انہاں بچیاں نو تکلیف دے اندر پریشانیاں دے اندر رسوا کر کے تے اوتے ہی ٹھٹ کے تر جان والا جدا مسلمان ہے۔ دل سخت ہو گئے نے، انہاں دلاں دے اوتے کوئی شے اثر نہیں کردی پئی۔ اللہ اکبر اللہ۔ حضرات محترم جاؤ غور کر لو، اللہ نے جنہ نو رتبہ دیتا ہے، رب نے انہاں نو شان دیتی ہے، انہاں دے دلاں دے چنگے ہون دی وجہ تو، انہاں دے دل دی اصلاح دی وجہ تو کتھے لکھی ہے؟ آؤ نبی دے صحابہ دی زندگی تانوں پڑھ کے دساں، میرے رب نے انہاں نو مرتبہ دیتا ہے، انہاں نو شان عطا کیتی ہے، انہاں نو فضائل ملے نے، انہاں نو عظمتاں ملیاں نے۔ کیوں؟ قرآن آندا ہے اوے میں انہاں دا جاہو انہاں دا جناب قد کاٹ نہیں ویکھیا، میں انہاں دا کنبا قبیلہ نہیں ویکھیا، میں انہاں دی برادری نہیں ویکھی، اللہ جی کی ویکھ کے رتبہ دیتا جے؟ فرمایا الذی نمتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرۃ واجر عظیم۔ فرمایا انہاں دے دلاں دا امتحان لیا میں، ابو بکر دا دل ویکھیا تقوی نظر آیا ہے، عمر فاروق دا دل ویکھیا تقوی نظر آیا ہے، میں نبی دے صحابہ دا دل ویکھیا تقوی نظر آیا ہے۔ پھر اس تقوی دی بنیاد تے اللہ نے کی کیتا ہے؟ فرمایا اولئک کتب فی قلوبہم الایمان، اللہ دے پھر میں انہاں دے
دلاں وچ ایمان لکھ دیتا ہے، انہاں دے دلاں تے ایمان لازم کر دیتا ہے، انہاں دے سینے وچ ایمان نو جگہ عطا کر دیتی ہے۔ میرے ویرا گل سن، جدوں دل سیدھے ہو جان پھر بندے دیاں دعاواں وچ اثر ہون لگ جاندا ہے۔ جدوں دلاں وچ فرق آ جائے نمازاں قبول نہیں ہوندیاں، روزے قبول نہیں ہوندے، اج کری جاندا ہے پر قبول نہیں ہوندے۔ جدوں دلاں وچ فرق آ جائے اج جھگڑے کردا پھردا ہے صف اول وچ کھڑے ہون دے، جھگڑے کردا پھردا اقامت دے، جھگڑے کردا پھردا اذاناں دے، دلاں تے اندروں بغض نہیں جاندا۔ کس کام دیاں تیریاں عبادتاں، کس کام دیاں تیریاں سخاوتاں، میرے رب دا تے فیصلہ ہے۔ اللہ فرماندے نے انما یتقبل اللہ من المتقین، اللہ نیکیاں متقیاں دیاں پسند کردا ہے، انہاں دیاں نیکیاں قابل قبول نے جنہاں دے سینیاں تے رب دا ڈر ہوئے، انہاں دی نیکی قابل قبول ہے، اور جنہاں دے سینے وچ رب دا ڈر، رب دے ڈر دی رمق موجود ہوے۔ توجہ کر جوانا، تو تے ایتھوں دے جھگڑے پاؤنا ہے نا، دلاں وچ فرق آ جاوے تے نبی پاک پیچھے پڑیاں نمازاں بھی قبول نہیں ہوندیاں، فائدہ نہیں جے دیندیاں۔ تسی آکھو گے کتے لکھیا، میں دلیل دینا وا، اللہ اکبر، نبی پاک دے پیچھے نمازاں پڑھن والا داڑھی بھی پوری رکھی ہے، کلمے دا بھی اقرار کردا پیا ہے، زبان ہر حق دا تذکرہ کردی اقرار کردی ہے، لیکن دل نہیں مندا۔ اللہ اکبر، اس بندے دا نام عبداللہ بن ابی منافق، اے جناب والا نبی پاک پیچھے نمازاں بھی پڑھی جاندا ہے، نبی پاک دی اقتداء اندر نمازاں نیتی کھڑوتا ہے، صف اول دا نمازی تے داڑھی بھی پوری رکھی ہوئی ہے، پر دل بدلیا نا، دل دے وچ ایمان کوئی نہیں، دل دے اندر اللہ اکبر نبی پاک دی محبت کوئی نہیں، سینے دے اندر اسلام دا حیا کوئی نہیں۔ میرے رب نے اللہ اکبر نبی پاک پیچھے پڑیاں ہویاں بھی نمازاں اس بندے دیاں قبول نہیں کیتیاں۔ ادھروں پیغام ملیا نا، محبوبہ عبداللہ نبی جناب نبی پاک علیہ السلام دے کول آئے، عبداللہ بن ابی دا بیٹا ہے، آن کے آمدہ محبوبہ میرا باپ فوت ہو گیا ہے، محبوبہ میری گزارش ہے تسی میرے ابو دا جنازہ پڑھا دیو۔ میری آقا تشریف لے کے آ گئے، جنازہ پڑھان لگے نے، حضرت عمر فرماندے نے محبوبہ تانوں پتہ ہے اے بندہ منافق سی، تسی یہ دا جنازہ کیوں پڑھان لگے ہو؟ میرے آقا فرماندے نے اے پیارے عمر تیری گل بھی ٹھیک ہے، پر میں تیریاں گلاں دا پابند نہیں، میں پابند رب دے حکم دا ماں، مینوں اللہ نے حکم نہیں دیتا، جب تک حکم نہ آوے میں انی دیر تک انہاں نال نیکی کرن واسطے تیار ہاں، نیکی کردا رواں گا۔ میرے پیغمبر نماز جنازہ ادا کروا کر دیتی ہے، جب جناب نو قبر دے اندر اتاریا گیا نا تے میرے نبی نے اپنا لب مبارک کڈ کے اے دے منہ دے اندر پا دیتا ہے۔ جوانا میرے نبی نے کوشش کی تھی اپنا جبا میرے نبی نے دے جسم تے پہنایا، اللہ رحمت کر دے برکت کر دے، قبر بند ہو گئی تے میرے نبی ہاتھ چوک کے دعا منگن لگے نے، آسمان تو اللہ دا قرآن آ گیا ہے، اللہ فرماندے نے والا تکم علی قبری ابدا۔ محبوبہ آج تو بعد اس منافق دی قبر دے کول بھی آن کے نہیں کھلونا، انہاں دے واسطے دعاواں کرنیاں تے دور دی گل، انہاں دی قبر دے اوتے بھی آن کے نہیں کھلونا۔ پتہ لگیا او جنہاں دے دلاں دیاں تربیتاں نہ ہون، پڑھیاں ہویاں نمازاں کسے کام نہیں آندیاں، رکھے ہوئے روزے کسے کام نہیں ہوندے، دتیاں زکاتاں کسے کام نہیں ہوندیاں، کیتیاں خیراتاں کام نہیں ہوندیاں۔ اللہ اکبر، حضرات ذی وقار میں کیڑا کیڑا دکھ پھوڑاں، میں کیڑی کیڑی گل کراں تیرے سامنے۔ اللہ انج دل بدلے جدوں دلاں وچ فرق پہ جائے نا، پھر نیکی چنگی نہیں لگدی، بدی چنگی لگدی ہے۔ پھر ویکھنا سوشل میڈیا تے کھول تے مسلماناں دیاں بیٹیاں انج جناب اپنے جسم دیاں نمائشاں کردیاں نظر آن، کیونکہ دل سخت ہو گیا ہے، گناہ نے دل کالا کر دیتا ہے۔ جویں جویں گناہ کری جاندا ہے دل کالا ہوئی جاندا پیا ہے، جویں جویں گناہ کری جاندا ہے دل دے اوتے سیاہیاں پیندیاں جاندیاں نے۔ بالکل اسی طرح میں تیرے سامنے مثال رکھاں، مثال تینوں دے کے گل سمجھاواں۔ میرے پیغمبر اللہ تانوں لے جائے، رب مکے بھی لے جائے، مدینے بھی لے جائے، آمین کہہ دیو۔
اللہ لے جائے سب نو لے جائے جا کے اوتھے ویکھی اللہ موقع دے تینو حجر اسود دے بوسے دا تے نبی پاک علیہ السلام نے فرمایا او پتھر جیڑا سی نا جنت وچوں آیا تے ہے بڑا سفید سی دودھ نالوں بھی زیادہ چٹا ہے اونوں کالا کنے کیتا ہے فرمایا ابن آدم دے گناہاں نو چوس چوس کے کالا ہو گیا ہے گل سمجھ گناہ کردا بندہ دل کالا ہوندا ہے دل سیاہ ہو جاندا ہے یہ سیاہی اللہ نے کٹ کے حجر اسود تے تینوں وکھائی ہے تیرے گناہ چوس چوس کے وہ کالا ہو گیا ہے تے جنہاں نے تے جناب بوسے لے نے اللہ بار بار توفیقاں دے اکھاں نال منظر ویکھیا میں مثال تواڈے سامنے رکھی جوانا جویں گناہ کرنا ہے نا ایویں دل کالا ہوندا ہے دل سیاہ ہو جاندا ہے اے جناب جدوں شیطان بندے کولوں گناہ کراوندا ہے ایویں کراوندا ہے نکا جا گناہ کروا کے گناہ کر کے پھر کی ہویا یار اے نکا جا گناہ کر لویں تینوں کیڑا کوئی فرق پے جانا انہاں گناہ ایک گناہ کر لیا ہے وہ دل سخت ہو گیا تھوڑا جہا پھر انہوں اس کو بڑا گناہ کراوندا ہے دل پھر سخت ہو جاندا ہے گناہ کردا ہے وہ پھر کہندا ہے چل ہن تھوڑا جہا اور بڑا گناہ کر پھر جناب اگے جناب او کسے ڈنگر مجھ نو تے کسے جانور نو قتل کرواوندا سی پھر آہستہ آہستہ ٹریا ہوندیا پھر بندے ہی مرواون لگ پیا ہن بندہ مارنا اے دے واسطے گل ہی کوئی نہیں ہن کاروبار بن گیا لوکاں دا پیسے دیو جی بندہ قتل کرواؤ کیوں دل سخت ہو گیا جوانا گل سن جدوں دل بدل جان پتا کڈا نقصان ہوندا میں تیرے سامنے نقصان ظاہر کراں نقصان دساں تیرے سامنے اللہ اکبر انہاں گناہاں دی لت تو بعد آ جا انہاں گناہاں دے وچوں بعد آ جا گناہاں تو بعد آ جا پتہ کی ہوئے گا گناہ کرتا رہے گا گناہ دل سیاہ کر دے گا کتھے لکھی ہے مستدرک حاکم اندر نبی پاک دا فرمان موجود ہے مسجد نبی ہے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ مسجد نبی اندر تشریف فرمانے گلاں ہون لگ پیاں پوچھ دے پینے یار دس نا ایک دوسرے نو پوچھ دے پینے یار دس دس سب تو بڑا گناہ کیڑا ہے یار دس گناہ سب تو بڑا کیڑا ہے کوئی کسے گناہ دا نام لیندا ہے کوئی کسے گناہ دا نام لیندا ہے اوے 164 نویل دیا باسیا اے صحابہ دیاں مجلساں سن جتھے ذکر ہوندا سی تے گناہاں دے بارے ہوندا سی کیڑا گناہ بڑا جے تو بچ لیا جائے اج دے مسلماناں دیاں محفلاں وچ ذکر ہوندا ہے او 10 سب تو بڑا گویا کیڑا ہے سب تو بڑا گلوکار کیڑا ہے سب تو بڑا بولر کیڑا ہے سب تو بڑا بیسٹ مین کیڑا ہے ساریاں کھلاڑیاں تے نام گندا پیا ہے اللہ اکبر او صحابہ دیاں مجلساں سن جتھے اللہ رسول دیاں گلاں ہویا کردیاں سن او آندے نے یار دسو نا جدوں ایک دوسرے نو دسیا انہاں کیا جاؤ حضرت عمر بن عاص رضی اللہ تعالیٰ عنہ دے کول جاؤ انہاں نو پوچھ کے آؤ نا انہاں دے نزدیک سب تو بڑا گناہ کیڑا ہے بندہ نبی پاک دا صحابی تریا حضرت عبداللہ بن عمر آئے آن کے آمدے نے اللہ اکبر عمر بن عاص جی دسو سب تو بڑا گناہ کیڑا ہے انہاں کیا جی میرے نزدیک جڑا میں سمجھے آنا نبی پاک دے کولوں او اے وے سب تو بڑا گناہ بندہ شراب پیندا مر جائے شراب پینا سب تو بڑا گناہ جے جدا سب تو زیادہ نقصان ہوئے گا انہاں جا کے گل دسی تے صحابہ اندر نہیں ایت نہیں ہو سکتا او فلاں بڑا گناہ ہے فلاں بڑا گناہ او ترے آئے نے حضرت عمر بن عاص کول دے تے آن کے آندے نے جی تسی یہ گل آکی جی میں کہیے تے پھر وضاحت کرو آئے دی انہاں کیا جی چل کے آ گئے تے ہن گل وضاحت نال دساں گا نبی پاک نے فرمایا بنی اسرائیل دا ایک بندہ سی بادشاہ بڑا ظالم اور جدوں کوئی کسی نیک بندے نوں ویکھدا اونوں پھڑدا تے دی گردن لا دیندا ایک نیک بندہ اودے ہاتھ ہے انہیں کہا تیرے کول 4 آپشن نے جے میری گل مان لویں تے تیری جان چھڑ دیاں گا چاراں وچوں ایک مان لے کیڑا انہیں کہا ہے سب تو پہلا یا تے سور دا گوشت کھا لے ہیں تے یا بدکاری کر لے یا قتل کر دے تے چوتھے نمبر تے انہیں کہا یا پھر شراب پی لے بس انہاں کاماں جو ایک کام جڑا مرضی کر لے تے میں تینوں چھڑ دیاں گا انہیں آکھیا بندہ مارنا بھی بڑی گل ہے یار بدکاری کرنی بھی تے سور دا گوشت بھی نہیں کھا سکدا چل شراب پی لینا 2 گھٹ لا لینا جان چھٹ جائے گی انہیں شراب منگوائی جی پیتی نہ تے شراب پیتی تے شراب نے جدو اپنا اثر بخایا اللہ اکبر شراب پیتی ہے
अकल ते हावी हो गई, इधरों दिल सख्त, पता नहीं लगदा पिया की हुंदा पिया। शराब पी ली, नशे दे धुंद विच आण के उन्हें सूअर दा गोश्त भी खादा, बदकारी भी कर लई ते कतल भी कर छड़िया है। इस वास्ते मेरे पैगंबर ने फरमाया सी इजतानी बुल खमरा, और लोगों शराब तो बच जाया जे, क्योंकि सारियां बुराइयां दी जड़ जे। बंदे नूं पता ही नहीं लगदा सामने कौन है, बेटी है, बहन है, बहू है, कौन है, इहदे की हुकूक ने। शराब पीती है, नशा चढ़िया, गल दी समझ ही कोई नहीं आंदी पई। अल्लाहु अकबर। पता लगिया वीरा गुनाह करिए दिल सिया हो जांदा है। दिलां दी सलाह करनी अज तेरे मेरे वास्ते बड़ी जरूरी है, बड़ी सलाह करनी जरूरी है। ए दिलां दे काले होण दी अलामत ना। पटवारी नूं सादा आंदा ए फड़ 5000 रुपया, वेख हक किवें मारदा है, हक मारदा है। जदों दिल काला हुंदा है उन्हें कहा फड़ 5000 रुपया, ते मेरी धी है ना जेड़ी, इहनूं कागजां च लिख दे भी मर गई है, इहनूं मरिया होया लिख दे, किते उठ के दोबारा हक दा मुतालबा ना कर ले, भरावां नूं तंग ना करे, परेशान ना करे। दिल इथों तक काला हो गया, हक देण ते भी दिल राजी नहीं हुंदा पिया। हज़रात मोहतरम तवज्जो करो, गल सुनिया जरा, जेड़ी गल मैं करन लगिया, जेड़ा बंदा दिल दी सलाह नहीं ना करदा, दिल बीमार हो जाए ते उस बंदे नूं अल्लाह दी तरफों सजा किड्डी वड्डी मिलदी है। रब नूं सजा दिंदा पता की, जदों जनाब बंदा अपने दिल नूं मैल कुचैल विच रखदा है, फिर ए हुंदा है बंदे दा झुग्गा कदे वसिया नहीं करदा, बंदे दा झुग्गा खाली रिया करदा है। माल आउंदा है पर पूरियां नहीं पैंदियां, क्योंकि दिल नहीं मनदा पिया, दिल हक नूं कबूल नहीं करदा पिया, दिल बदमाशियां ते लगिया है, दिल जनाब फहाशियां ते लगिया है, उरियानियां ते लगिया है। जदों बंदे दे दिल विच मैल ना, फिर बंदे कोल माल आउंदा है, जिथे लगना होवे उत्थे लगदा नहीं, होरां कम्मां ते ही कम जनाब दौलत लगदी जाया हो जाती है। तवज्जो कर जवाना, अल्लाह पाक दा एक नबी है जनाब यूसुफ अलैहिस्सलातु वस्सलाम, अल्लाहु अकबर, अल्लाह रब दा नबी है। अल्लाह पाक ने एडा हुसैनो जमील बनाया है, मेरे आका फरमांदे ने अद्धी दुनिया जिन्ना हुसन अल्लाह पाक ने जनाब यूसुफ नूं कलियां नूं अता कर छड़िया है। गल्लां मुकन लगियां जे, गल सुनिया जे जरा। जनाब यूसुफ अलैहिस्सलाम छोटी जी उम्र है, अपने बाप दे कोल आए ते आन के कहन लगे अबू जी राती ख्वाब वेखे है, 11 फरिश्ते चन्न ते सूरज मैनू सजदा पे करदे ने, ते बाप कहंदा पुत्र ये गल जेड़ी मैनू कर लईओ ना, ये किसे होर दे अगे ना करी, अता कि अपने भरावां अगे भी गल ना करी। अब्बा जी ये ते बड़ी इज्जत वाली गल है, बड़े फकर नाल दसांगा। ते बाप कहंदा पुत्र यही ते गल है, इज्जतां हर किसे दे कोलों बर्दाश्त नहीं होया करदियां, इज्जत वेख किसे दी ना में सड़िया कर, ना ठंडे होके भरिया कर, एवें ना कुड़िया कर, एवें ना जलिया कर, दुआवां करया कर। अल्लाहु अकबर। फरमांदे ने बाप कहन लगा पुत्र ए अपने भरावां अगे भी गल ना दसी। गल निकलदियां निकलदियां निकल गई, बाप ने जनाबे वाला रोकिया, गल निकलदियां भरावां तक गल पहुंच गई। हुण भरावां दे दिलां अंदर फतूर आ गया है, भरावां दे दिल बदल गए ने। उन्हें आखिया कोई इवें करिए ना, जल्दी जल्दी अपने भरा यूसुफ नूं अपने बाप दे कोलों जुदा करिए ते सारे बदले लईए। की करना? उन्हें आखिया कोई हीला करो, बहाना करो। आ गए ने अपने बाप दे कोल ते आंदे ने अब्बा जी जदों दा यूसुफ जनाब पैदा होया इन्हें ते बाहर निकल के भी नहीं वेखिया, इन्हों साडे नाल कलाओ ना, असी बाहर दा मंजर दिखाइए, जंगल दिखलाइए, हरियाली वेखे ते मन परचा लवे अपना। जनाब यूसुफ जनाब यकूब फरमाते ने ना मैं नहीं भेज सकता, क्योंकि मेरिया सावां मेरे पुत्र नाल चलदियां ने, इनू तकलीफ ना आ जाए। जिवें हो सकदा है इनू तकलीफ आ गई ते साडियां जवानां दा की फायदा, असीं ते इहदे वास्ते छां बन जावांगे, इहदे अगे पिछे फिरांगे, इनू कंडा भी नहीं चुभण देंदे। गल्लां कर लईआं, इतमाद च लै लिया, लैके टुर पए ने जनाब यूसुफ नूं। अल्लाहु अकबर। ते जंगल विच पहुंचे ना, बाप दियां अखां तो जलो गए ने, ते फिर की कीता ओही जो दिल ने आखिया, दिल घुड़दा पिया जलदा पिया, ते जनाब दिल दियां तकलीफां ते पड़ास बाहर निकली ना, मारन लग पे ने। कोई एक जनाब इधरों जनाब यूसुफ दे मुंह ते थप्पड़ मारदा है, कोई ठुड्डे मारदा है, कोई धक्के मारदा है, फिर भी दिल नूं सुकून ना मिलिया। उन्हां आखिया इवें करो ना, इनू
یا تے قتل کر دیو تے یا اینو کسے گہرے کنویں وچ سٹ دیو قتل کر دیاں گے تاویں جان چھٹ جائے گی کنویں وچ سٹ دئیے کوئی آن والا آن کے لے جائے گا جان پھر بھی چھٹ جائے گی انہاں کیا نہ مارو نہ بھرا مار دے چنگے لگو گے تسی کنویں وچ سٹ دیو امید تو ہوئے گی نا کوئی آیا لے کے چلا گیا پت بھرا یا تے انہاں کہا چلو کنویں سٹ دینے کنویں سٹ دیتا ہے جناب یوسف نو اللہ پاک نے عزت دینی سی کڈیا کنویں چوں رب نے باہر مصر دیاں منڈیاں چ جا پہنچے نے اوتھے پہنچے نا جدوں تے جناب ہن لگ گیا جناب یوسف دا ریٹ لگن لگ پیا بولیاں ہون لگ پیاں جناب یوسف نو لے کے چل پے نے عزیز مصر اللہ اکبر اگے امتحانات دا سلسلہ چل پیا جیل ویکھنی پے گئی جیل چوں باہر آ گئے گلاں مکن لگیاں جے توجہ میرے وال رکھیا جے انج جناب تخت جناب اللہ اکبر لا تخت مصر تے تشریف فرما نے تے ویکھیا ہے نا اج بڑا جناب ہلا گلا ہوندا پیا شور مچ گیا انہاں کیا کران کے نانی جوان آ گئے نے کہ نام دے جوان آئے نے جناب یعقوب علیہ السلام دے پتر آئے نے اللہ اکبر بڑے شین ورگے جوان نے بڑیاں کڑیل جانا نے آ گئے نے تے آن کے کہنے لگے اللہ اکبر ماشاء اللہ قاری صاحب تشریف لے آئے توجہ کرے آج بھی گلاں مکن لگیاں اللہ اکبر جناب یوسف علیہ السلام بیٹھے نے تے ادھروں جناب بھرا آگے بھراواں نہ پچھاڑیا توجہ میرے وال کرے آجے ہنے انشاءاللہ قاری صاحب اتنے تشریف لے آن کے راج کے ویکھ لے آجے اللہ پاک تانوں جزائے خیر دے اللہ قاری صاحب دا ہونا بھی قبول فرمائے زندگی ایمان والی اللہ پاک نصیب فرمائے توجہ جناب یوسف علیہ السلام بیٹھے نے تے انج بھرا سامنے آن کے کھڑے ہو گئے تے سوال کیتا انہاں آکھیا جی عزیز مصر ساڈے تے جناب بڑیاں فقیریاں آئیاں پیاں نے ساڈے تے جناب بڑیاں کنگالیاں آئیاں پیاں نے اسی تواڈے سامنے سوالی بن کے آئے ہاں پیسے لاؤ تے ساڈے بورے جڑے نہ گندم نال بھر دیو بورے بھر دیتے پیسے بھی رکھ دیتے ٹر گئے دوبارہ واپس آئے جناب بنیامین نو لے کے آئے بہانہ بنا کے کول رکھ لیا تے جدوں جناب والا واپس گئے نا تے جناب یعقوب علیہ السلام پوچھیا کتے میں بنیامین انہاں آکھیا جی اونوں تے اوتھے رکھ لیا چوری دا الزام لگیا ہے خط لکھیا باپ نے تے انہاں لکھیا فرمان لگے جناب یوسف علیہ السلام نو پیغام کلیا تے کہن لگے او وقت دیا بادشاہ با اے تخت مصر تے بہن والیا مینوں تے پتہ لگیا ہے تو بڑا رحم دل ہے تیرے دل دے اندر بڑیاں نرمیاں نے ایڈا میرے تے ظلم نہ کری اگے میرا پتر سی ایک یوسف جدیاں ساواں نال میرے ساتھ چل دے سن وقت دیاں آندیاں آئیاں میرے تو میرے پتر نو جدا کر دیتا گیا اے جناب بنیامین سی میرا جناب یوسف دا ماں جایا جدوں یوسف دی یاد ہوندی سی نا تے میں اپنے پتر بنیامین نو تک لیا کردا سا اج تسی اونوں بھی اپنے کول قیدی بنا کے رکھ لیا ہے خدا دا نام جے اے میری عرضی مان لو میں تے اگے یوسف دی خاطر رو رو کے اپنی آنکھاں ضائع کر بیٹھا ماں بنائی ختم ہو گئی ہے تے جناب یوسف علیہ السلام نالے خط پڑھتے پئے نے نالے روئی جاندے پئے نے بھراواں نو کی پتا خط پڑھن والا انہاں دا ویر یوسف ہے جناب یوسف تے پہچان گئے سن میرے ویر نے اللہ اکبر تے سوادی بن کے آندے نے اے ساڈے بورے خالی ساڈے تے صدقہ کر دیو تے سانو گلا دے چھڈو نا تے جناب یوسف دیاں اکھاں چم چم برچیاں آپ فرماندے نے بیڑا یاد کرو نا مینوں ایک گل دا جواب دیو اے خط وچ جڑے یوسف دا تواڈے باپ نے نام لکھیا ہے دسو اس باپ تو او یوسف جدا کیویں ہویا سی کہانی تے دسو نا دری انہاں جناب والا گل نہ کیتی تے گلاں تو محسوس کیتا جڑا پوچھدا پیا نا لگدا بڑا قریب تو واقعہ جاندا ہے ہن جناب والا ایک آندا ہے انہاں آکھیا ایڈا قریب تو جانن والا یوسف ہی ہو سکدا ہے میری آنکھاں نال ویکھو ایدیاں بولیاں جناب یوسف ورگیاں ایدیاں اکھیاں ساڈے پچھڑے ویر یوسف ورگیاں او اے دا اٹھنا بیٹھنا ساڈے ویر یوسف ورگا ہے اللہ اکبر اللہ تے جناب یوسف نو آندے نے لا اے جناب سوال کرن والیا کیا تو ہی تے یوسف نہیں تے جناب یوسف فرماندے نے ہاں ہاں میں
یوسف وہذا اخی، اے بنیامین میرا ویر ہے، اے میرا بھائی ہے، ہاتھ بن کے آندے نے یوسف ساڈے دل وچ تیرے بارے بڑیاں اچھیاں نیویاں گلاں آ گئیاں، سانو سزاواں لب گئیاں، اسی کنگال ہو گئے ہاں، مفلسی ساڈا مقدر بن گئی ہے، اناج نو ترسدے پئے ہاں، اسی آ کے تیرے کول تے سانو معاف کر دے۔ تے جناب یوسف فرماندے نالی اکھاں چنجو نے فرماندے نے اوے ویرو میں تاں اودوں وی تواڈے بارے دل صاف رکھیا سی، اج بھی تواڈے بارے دل صاف ہے۔ اللہ اکبر، کیوں او ویر ویراں دے میاں دردی ہوندے تے ویر ویراں دیاں باواں باپ سراں دے تاج محمد تے ماواں ٹھنڈیاں چھاواں، باپ مرے سر ننگا ہووے ویر مرن کنڈ خالی، ماما باج محمد بخشا کون کرے رکھوالی، لا تسریب علیکم اليوم، جاؤ آج تواڈے کولوں بدلے نہیں لیندا، آج تواڈے کولوں انتقام نہیں لیندا، جے تسی معافی لین واسطے آئے ہو معافی دا سوال کر دیو، میں سچے دل نال تے صاف دل نال اعلان کرنا میں کل بھی تواڈے تے راضی سا، میں آج بھی تواڈے تے راضی ہاں، اور یاد رکھ انہو من یتقی و یصبر فإن اللہ لا یضیع اجر المحسنین۔ اور تساں مینوں تکلیفاں دتیاں، میرے دل وچ تواڈے بارے کوئی میرے دل اندر تواڈے بارے کسے طرح دیاں کوئی خامیاں نہیں آئیاں، کوئی میرے دل دے اندر تواڈے بارے اچھی نیویں گل نہیں آئی، تے اللہ دا بھی فیصلہ ہے جڑا بندہ صبر کر جائے اللہ پاک ایہو جے نیک بندے دی نیکی نو ضائع نہیں جے کریا کردا۔ جناب یوسف تنہا رہ کے اللہ پاک نے دل صاف ہون دی وجہ تو مصر دا تخت عطا کر دیتا ہے، تے جڑے سارے رل کے کماون والے سن دل بدلے ہے اللہ پاک سارا کچھ ہی چھین لیا ہے۔ دعا کرو اللہ سانو بھی اپنے دل دی اصلاح کرن دی توفیق عطا فرمائے، اور اللہ پاک سانو اس دل دے اندر دعاواں کر کے ایمان پیدا کراؤن دی اللہ کو توفیق اللہ نصیب فرمائے۔ اللہ تو دعا ہے جو بندہ ہے نچیز نے چند گزارشات کی تھی اللہ مزید توفیق عطا فرمائے، فقیرانہ آئے صدا کر چلے، صدا خوش رہو تم دعا کر چلے، آخر دعوایا ان الحمدللہ رب العالمین۔